پاکان دے ذکر چوہو بلے سی جیڑا رب نو قبول ہو سی اے قرآن نورانی شیشہ اتے رب دے راہ دکھلاوے اے قرآن نورانی شیشہ اتے رب دے راہ دکھلاوے جیڑا پڑھے اتے عمل کماوے سدھا جنت جاوے ساڈا کم قرآن سناون کوئی مننے یا نہ مننے پردوں میں جہانے ہوتے مارے اویسی جیڑا حد بھی قرآن دی بھرنے چند منٹ دی حاضری اللہ رب العزت اپنی بار کے منظور تے قبول فرما جس مرحوم واسطے محفل سجائی گئی ہے اللہ رب العزت اس مرحوم دی قبر روشن کرے اللہ پاک اس دی جا جنت فردوس سونا تے اعلی مقام عطا فرمائے اور قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے اللہ نے سونے تے اتارے جدو پڑھدا کوئی گنہگارے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے اے اولاد پال قرآن سارے کتاباں دی سردار کتاب قرآن جس نبی تے اتری گئی ہے او نبی سارے نبیاں دا سردار نبی قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے اللہ نے سونے تے اتارے جدو پڑھدا کوئی گنہگارے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے اللہ رب العزت دا قرآن فرمائدہ یدلو بہی کثیرا ویادی بہی کثیرا کہ پڑھ کے ہدایت پا گئے کہ پڑھ کے ہدایت پا گئے کہ الٹا ہو گمراہ گئے کہ نیزے تے سنوا گئے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے اللہ رب العزت دا قرآن فرمائدہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ مومن دے کان شفاہا مومن دے کان شفاہا ما شرطیں کردہ وفاہا ما شرطیں کردہ وفاہا جنو حق دا رستہ بکھاوا ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے قرآن پاک لو پوچھیا گیا تنو کیڑی کیڑی ہستی نے پڑھے آئے قرآن پاک فرمائدہ میں نو پڑھیا پاک نبیے میں نو پڑھیا پاک نبیے ابو بکر عمر تے غنیے ابو بکر عمر تے غنیے میں نو پڑھیا پیر علیے ملدا ثوابے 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 قرآن پاک کو پوچھیا گیا ہر چیز دا دل ہوندہ تیرا دل کیا ہے قرآن پاک فرمائدہ میں ہاں قرآن مبینے میں ہاں قرآن مبینے میرے اندر سارا دینے میرے اندر سارا دینے میرا دل سورت یاسین ملدا ثوابے ملدا ثوابے ملدا ثوابے ملدا
ملدا ثواب قرآن پاک کو پوچھیا گیا کدی تیرے اتے مشکل وقت بھی آیا تے تینو کیڑی ہستی نے بچایا ہے قرآن پاک فرماندا بندو جدو مشکل ویلا آیا جدو مشکل ویلا آیا میرے وارث کرم کمایا میرے وارث کرم کمایا مینو پیر حسین بچایا ملدا ثواب ملدا ثواب قرآن دی قدر حسین تو پوچھی ہو کے ڈی پاک قرآن دی شانے ہو کر ظالمانو حیران دیتا اس کاریاں دے سلطانے انہیں بڑیا سونا پیر میرے ہے کل ظالم حیرانے ہے دھڑ کر بل وچ سر نوک سناتے ہاں انہیں پڑھیا سید قرآن اس پاک قرآن نو کنج پڑھنا ہے انداز حسین تو سکھ لے ہو کہا کہ محقد دا کن دینا ہے آواز حسین تو سکھ لے ہو بھی شوق شباز جے اڑان دا پرواز حسین تو سکھ لے او تینو وال بندگی دایا ویسی تے نماز حسین تو سکھ لے جدو مشکل ویلا آیا جدو مشکل ویلا آیا میرے وارث کرم کمایا میرے وارث کرم کمایا مینو پیر حسین بچایا ملدا ثواب میری عادت ہے ہر محفل وچی میں پڑھدا شان حسین او ذکر عبادت ہے ناطق قرآن حسین او جائے دین اتے او دیتے بچڑے ہن لایا بہو احسان حسین کہہ دو چیواسی سبحان اللہ حافظ پر دنیا کچھ پیا کھے او میرا دین ایمان حسین منو خلقت ساری پڑھیا منو خلقت ساری پڑھیا اج تائیں کسے نہ ایک باری پڑھیا جی میں کربل کاری پڑھیا ملدا ثواب ملدا ثواب اسانو کرے پنجاب بہرا دے سانو کوئی بھی نیو زوالے او سردار جنت دا جیڑا ساڑے پیر علی دا لالے اسانو کرا بننے او جنتی ویجی سردار ساڑا لجپالے تے امیر جی دے سردار جمین لائے ویندنی نو کرنا لے جس گھر قرآن پڑھیندہ جس گھر قرآن پڑھیندہ جس گھر قرآن پڑھیندہ صبح شام آباد وکھیندہ صبح شام آباد وکھیندہ سجد رب راضی تھیندہ ملدا ثواب ملدا ثواب ملدا ثواب ملدا ثواب قرآن دے پاک سپارے قرآن دے پاک سپارے اللہ ان سونے تے اتارے ملدا ثواب ملدا ثواب ملدا ثواب ملدا ثواب سفری آیو تے سفری بننے کر سفر دیار
سمانے او کر لے تیاری سفر دی بندیا ون سمنے مسافر خانے کس رہنا نہیں اس دنیا تے کس رہنا نہیں اس دنیا تے کس رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پر آئی ہے بھامے عمر ہزارہ سال ہوئے کروز جدائی جدائی ہے کس رہنا نہیں اس دنیا تے اے دنیا یار پر آئی ہے کس رہنا نہیں اس دنیا تے دنیا یار پر آئی تو مان نہ کر اس شاہی دا اے شاہی لال ننے سے یا شاہی ایک دن اجڑ وسی پتا ہاتھ افسوس ملے سے اتھے مان کریں دیں تم ربیاں دا کلی کوٹھڑی جال کرے سے محتاج ہے دو گز کفنی دا دیکھا پیسے یا نہ پے او تیری میری کیا حیثیت ہے نہ چھوڑے موت ولیانو تیری میری کیا حیثیت ہے نہیں چھوڑے موت ولیانو او بھی رحلت کر گئے دنیا تو جد لئی کائنات بنائے ہے کس رہنا نہیں اس دنیا تے دنیا یار پر آئے آئی انسان نہ تھی نادان او تیری قسمت کیوں اے ہاری تیرے نال تے سنگتی ٹر گئنی اج کل تیری مڈی باری قبر اتھاری ونجنے بندیا جندہ نہ کوئی بو آباری اف کر جوڑ سامان قبر دا تو جلدی کر لتیا او دشمن دی موت تے خوش نہ ہو دشمن دی موت تے خوش نہ ہو کل سجنا بھی ٹر جانا ہے دشمن دی موت تے خوش نہ ہو کل سجنا بھی ٹر جانا ہے اس جگ دی ہر شے فانی کرنا ذات الہی ہے کس رہنا نہیں اس دنیا تے دنیا یار پر آئے ہے کس رہنا نہیں اس دنیا رکھ چھو کفنا دی بندیا اتھے ہر کوئی مہمان کو پلدا او لکھاں آئے تے لکھاں ٹور گئے نی او جیڑا ٹور گیا ول نیو ولدا پیر پیغمبر من رب دی رسا گئے نیو موت دفے لہٹل دا ہو بس بندیا وقت نیکیاں کر لین تراسیں تلیاں مل کئی اروار دی کندھی لائنی دیرے کئی پار دے مڈیاں جا گئے نی او تینو غفلت دیا ندر گئیے تیرے نال دے جھوک لڑا گئے نی جیڑے سمدے طول پلنگا دے اج خاک تلے او آ گئے نی ہو بس نیک نصیبونا دن حافظ جیڑے رب دے رسول منا گئے نیو چھوڑے موت جوانانو نیو چھوڑے موت جوانانو نادانانو سلطانانو نادانانو سلطانانو گھر گھر تو جنازے نکلے نے اس موت کی آمد ڈھائی ہے کس رہنا نہیں اس دنیا تے دنیا یار پر آئے ہے